میں بلا تاخیر اپنے مہمان اور حافظ محمد عدنان شجر صاحب تہاڈے نال گفتگو کردے نے۔ والصلاة والسلام علی من لا نبی بعدا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنی علما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ایک بک انسان بنائیے تے تجھی بک دا نام قرآن ایک بک پیچھے دنیا رول گئی ہے تے دوجی بک تو دور انسان ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان اور فیس بک اوتھے کم نہیں آنا جتھے کم آنا قرآن ہر قسم دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑھائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید کل کائنات دا خالق مالک رازق کلہ ہی اس کائنات رو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلانے والا اللہ جل شانہ دی ذات اقدس و اللہ و بلا واسطے ہے اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین شفیع المذنبین شافی محشر ساقی کوثر بدر الدجا شمس الضحیٰ شیما دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اللہ و بلا واسطے ہے اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام تابعین تبع تابعین اولیاء دین علماء کرام دی ذات واسطے ہیں۔ محترم پیارے بھائیو عزیز دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو سارے انو مسلمان بنایا۔ اللہ پاک دا
بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے دنیا دی بھیڑ چوں نکال کے تے اپنے گھر مسجد اندر جمع فرمایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو سارے انو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ اور سب تو بڑی خوش قسمتی اور سعادت مندی دی بات یہ وے کہ مال کی کائنات نے ساری سارے دی رہنمائی واسطے قرآن جیسی عظیم کتاب نو نازل فرمایا۔ محترم پیارے بھائیو، عزیز دوستو، بڑے اعزاز دی بات ہے، بڑے شوق اور ذوق دی بات ہے کہ تساں الحمدللہ پورا قرآن پاک تراویاں اندر اللہ دی رحمت خاصہ دے نال مکمل فرمایا۔ اور قاری صاحب حافظہ اللہ تعالی نے تانوں بڑے پیارے انداز اندر قرآن پاک پورا مکمل سنایا۔ یہ یقیناً اللہ دی محبت اور اللہ دی رحمت تو بغیر ممکن نہیں۔ تو یہ اللہ دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو پسند فرمایا اپنے قرآن واسطے۔ تو میرے محترم پیارے بھائیو، بات یہ وے کہ وقت انہاں دا بھی گزر گیا ہے کہ جنہاں نے مسجد دے اندر آ کے تے قرآن سنیا تے قرآن پڑھیا، اور وقت انہاں دا بھی گزر گیا ہے کہ جنہاں نے اپنے وقت نو چوکاں چرستیاں چباریاں دے اندر، دکاناں دے اندر، بازاراں دے اندر تباہ و برباد کیتا ہے۔ لیکن انہاں دوواں دے اندر فرق بہت زیادہ ہے۔ کل قیامت دا دن آئے گا، فرمایا لا تزول قدماہ ابن آدم، آدم دا بیٹا اونی دیر تک اپنے قدماں نو ہلا نہیں سکے گا جتنی دیر تک اللہ دے 5 سوالاں دا جواب نہیں دے گا۔ او دے اندروں اللہ پوچھن گے ان عمری ہی فیما افنا، او میرے بندے میں تینوں عمر دیتی سی، 10 عمر کتھے تباہ و برباد کر کے آیا ہے، عمر کتھے لگا کے آیا ہے۔ تے او بندہ کتنا خوش نصیب ہوئے گا جڑا کہے گا مالک میں اپنی عمر تیرے در دی چوکھٹ تے ضائع کر کے تے آ گیا ماں، اللہ میں اپنی عمر تیرے سامنے سجدیاں دے اندر گزار کے آ گیا ماں، اللہ میں اپنی عمر تیرے سامنے گریہ زاری کر دیاں گزار کے آ گیا ماں۔ اور او بندہ کتنا بد نصیب ہوئے گا، جواب تے دینا ہی پینا اتھے، تے او بندہ کتنا بد نصیب ہے جڑا کہے گا الشاں والیا ربا مینوں تے پتہ ہی نہیں چلیا، میں تے دنیا دیاں رنگینیاں اندر اتنا مگن ہو گیا کہ مینوں یاد ہی نہیں رہیا کہ قرآن بھی سننا ہے، قرآن بھی پڑھنا ہے۔ اللہ میں تے اپنی زندگی نو تباہ و برباد کر کے آ گیا گلیاں بازاراں تے چوکاں چرستیاں دے اندر، اللہ میری توبہ۔ تو میرے مسلمان پیارے و محترم بھائیو، بات اے وے، مسئلہ اے وے کہ انسان نو ہر وقت کوشش کرنی چاہیے کہ انسان دی زندگی گزرے قرآن دے اتے گزرے، انسان دی زندگی دا لمحہ با لمحہ گزرے اللہ دے قرآن دیاں تلاوتاں کردیاں گزرے۔ تو میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، قرآن ایک بہت بڑی عظیم کتاب ہے جڑی انسان نو عزت دیندی ہے، شان دیندی ہے، مقام دیندی ہے۔ حضرت امام شافعی رحمہ اللہ دا میں قول نقل کرنا چاہنا، فرماندے نے لوگوں من تعلم القرآن عظمت قیمتہ، جیڑا بندہ قرآن دا علم حاصل کر لیندا ہے رب دی قیمت ودا دیندا ہے، اللہ دی قدر و قیمت ودا دیندا ہے۔ میرے پیاریو ذرا توجہ نہ بیٹھنا ہے، ماشاءاللہ میاں وارث صاحب بھی تشریف لے آئے نے، اللہ پاک انہاں دا آنا مبارک فرمائے۔ تو میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، ذرا جاگ کے بیاہ جے اٹھنا بیٹھنا بند کر دیو۔ کوئی لمبی چوڑی چلو تقریر نہیں کران گے جے تسی سننا پسند نہیں کردے، لیکن جننے کو بیٹھے ہو اللہ نو اس بات نہ کوئی غرض نہیں، اللہ نو کثرت مطلوب ہی نہیں۔ اے ہمیشہ یاد رکھیا جے کہ بڑا مجمع تے بڑے لوگ نے، نہیں، اللہ دی نظر چاہیے دی اہمیت ہی کوئی نہیں، کثرت کوئی چیز نہیں، برکت چیز ہے، خیر خائی چیز ہے، مخلصی بڑی چیز ہے۔ جتنے بھی بیٹھے ہو قرآن واسطے مخلص ہو کے بیٹھو اور خضوع خشوع دے نال پوری توجہ دے نال باتاں سنو، کوئی لمبیاں چوڑیاں باتاں نہیں، کوئی بات سمجھے چاہ جائے۔ آج ویسے بھی تاک رات ہے اور عین ممکن ہے کہ اللہ اس رات نو لیلۃ القدر والی رات بنا دے، اللہ پاک ممکن ہے کہ اس رات نو ساڑی تقدیر والی رات بنا دے، اور رات جدے بارے آسمان تو فرشتے اتر دینے، جبریل اتر دینے، ساری رات لوگاں تے سلامتیاں بھیجیاں جاندیاں نے۔ تو میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، آج دی میں اس مجلس دے اندر قرآن اور صاحب قرآن دے حوالے دے نال
چند باتاں تساں احباب دے گوش گزار کرنیاں چاہنا. یقیناً قرآن بھی آلہ ہے اور صاحب قرآن بھی آلہ ہے. صاحب قرآن بھی اچھی بولو ذرا. صاحب قرآن بھی اللہ ہے. نبی سلطان جنہ تے اللہ نے قرآن نازل فرمایا ہے اور صاحب قرآن بھی اللہ ہے. اللہ نے قرآن جبریل دے ذریعے بھیجے آئے. قرآن بھی معزز ہے اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ نے اپنی رحمت نہ انبیاء دی صف اندر خاتم النبیین بنایا ہے. صاحب قرآن بھی افضل اور اعلیٰ ہے. لو ایک ہوئی چند باتاں اللہ دے پاک قرآن نے سمجھا دیتیاں نے. آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ. میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد. پڑھو ذرا درود جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو, قرآن دا نام اللہ نے قرآن رکھیا ہے. اس مجلد کتاب دا نام اللہ نے آسمان تو تجویز فرمایا. آواز آمدی فرمایا بل ہوا قرآن مجید. فرمایا اللہ تے نے اساں اس قرآن نو قرآن مجید دا نام دیتا ہے تے صاحب قرآن دیاں واریاں آئیاں تے نام رب العالمین نے تجوید فرمایا. آواز آمدی ہے فرمایا محمد الرسول اللہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. جدوں صاحب قرآن دیاں واریاں آئیاں کتے مالک نے اعلان فرمایا. اللہ فرماندے نے وما محمد اللہ رسول. کتے فرا قرآن سنیا جے تے سینہ ٹھاریا جے. کتے فرمایا ماں کانا محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. اللہ فرماندے نے محمد نام جس طرح قرآن دا نام اللہ نے قرآن تجویز فرمایا ہے تے محمد صاحب قرآن دا نام بھی اللہ نے تجویز فرمایا ہے. تے کتے فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا برسولی یاتی من بعد اسمہ احمد. اللہ نے تجویز فرمایا صاحب قرآن دا نام اور محمد صلی اللہ علیہ وسلم. بابا جی آندے نے محمد بکون دا چلا جا محمد بکون دا چلا جا ایخو گیت سمسام گوندا چلا جا محمد مسلمان ہو جا مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن جا نبی جی دی سنت تو قربان ہو جا تے شرک و بدعت دے سر خاک پاوندا چلا جا اے خو گیت سمسام گاوندا چلا جا محمد صلی اللہ علیہ وسلم. اللہ نے نام تجوید فرمایا. میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو, جس طرح اللہ پاک نے قرآن نو نازل فرمایا ہے, اللہ نے قرآن نو بھیجیا ہے, فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ
نازل فرمایا قرآن۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، تے اللہ پاک نے ہی اپنے نبی نو رسالت نبوت عطا فرمائیے۔ صاحب قرآن دیاں واریاں آئیاں، اللہ فرماندے نے ہو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ۔ فرمایا اللہ پاک و ذات جن نے اپنے نبی نو رسالت دے کے ہدایت دا منبع بنا کے زمین تے مبعوث فرمایا ہے تاکہ دین اسلام پوری دنیا تے غالب ہو جائے، کیونکہ الاسلام یعلو ولا یعلا علیہ۔ فرمایا لوگوں اسلام غالب ہون واسطے آیا ہے، اسلام مغلوب ہون واسطے نہیں آیا۔ اسلام غالب ہون واسطے آیا ہے تے اسلام غالب ہو کے ہی رہے گا۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، اگلی بات میں کراں، قرآن بھی سچائے تے صاحب قرآن بھی سچائے، اور قرآن بھی سچا ہے تے صاحب قرآن بھی سچا ہے۔ آؤ میں قرآن دی سچائی بیان کراں۔ آوازم گلاں بڑیاں توجہ والیاں، آوازم دیئے فرمایا وَأَوْحَا رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ ثُمَّ كُلِي مِنْ كُلِّ الثَّمَرَاتِ فَاسْلُكِي سُبُلَ رَبِّكِ ذُلُلًا يَخْرُجُ مِنْ بُطُونِهَا شَرَابٌ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ فِيهِ شِفَاءٌ لِلنَّاسِ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ۔ اللہ فرماندے نے آوے اور دعا فرماؤ اللہ قرآن دلاں دی بہار بنا دے۔ اے قرآن سنو، قرآن دیکھو، قرآن پڑھو۔ فرمایا کیا تسی قرآن تے غور نہیں کر دے؟ افلا یتدبرون القرآن، اور کیوں تسی قرآن تے غور نہیں کر دے؟ فرمایا کیا تواڈے دلاں نو تاڑے لگ گئے نے؟ کیا تواڈے دل مقفل ہو گئے نے؟ کیوں نہیں قرآن دی آیتاں تے غور کر دے؟ اور قرآن پڑھیا کرو، تواڈے دلاں دا زنگ اترے گا۔ قرآن پڑھیا کرو، دلاں اندر بہار پیدا ہوئے گی۔ قرآن پڑھیا کرو، دلاں اندر اطمینان پیدا ہوئے گا۔ قرآن پڑھیا کرو، اللہ دی رحمت دا نزول ہوئے گا۔ اور پھر میں پیار نہ کہاں قرآن دلاں دے زنگ اتارے۔ تسی بول دے نہیں، پتہ نہیں کی گل ہے تانوں۔ قرآن مٹھائی کھا دی کہ نہیں انہاں تے پھر بھی نہیں بول دے، بولو ذرا قرآن دلاں دے زنگ اتارے۔ میں تانوں نال لے کے چلنا چاہنا، تسی بولو گے تے میرا بھی دل کرے گا میں کچھ بیان کراں۔ قرآن دلاں دے زنگ اتارے، شوق نہ بہو گے تے مزہ بھی آئے گا تے ایمان بھی تازہ ہوئے گا تے رب بھی راضی ہوئے گا۔ اور قرآن دلاں دے زنگ اتارے، قرآن دلاں دے زنگ اتارے، ڈوبتے ہوئے بیڑے تارے، اور نال تینو آوازاں مارے، نال تینو آوازاں مارے، نہیں لوڑا کدھر جان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، ایتاں پڑھ لو قرآن دیاں۔ ماشاءاللہ ویکھنا بولے نے مزہ آیا۔ گلاں جے رب نال کرنیاں نے، ایتاں پڑھ لو قرآن دیاں۔ حشر دیاڑے حافظانو، حشر دیاڑے حافظانو، رب نے وکھرا تاج دینا، اور جنتاں وچ کاریانو رب نے وکھرا راج دینا۔ پڑھتے جاؤ چڑھتے جاؤ، پڑھتے جاؤ چڑھتے جاؤ، اے لٹو رحمتاں رہ
رحمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیاں آسمان تو آواز ہوندی ہے اللہ فرماندے نے قرآن بھی سچا ہے تے صاحب قرآن بھی سچا ہے یہ بات یاد رکھنی ہے فرمایا وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ اللہ فرماندے نے اساں شہد دی مکھی ول وئی کیتی ہے الہام کیتا ہے انہوں کی الہام کیتا ہے فرمایا تو پہاڑاں اندر اپنے چھتے لگا درختاں تے اپنے چھتے لگا عرشاں والیا ربا یہ چھتے کیوں لگانے نے فرمایا اس کر کے کہ انہاں دے اندر شہد پیدا ہوئے گا اللہ سونیا جدوں شہد پیدا ہوئے گا پھر کی ہوئے گا فرمایا اس شہد اندر فیہ شفاء للناس او دے اندر میں لوگاں واسطے شفا رکھ چھڑیے اوہ اچھی بولو شہد اندر کیے شاید اندر شفا ہے اے قرآن سچا آندہ ہے شاید اندر شفا ہے میرے آقا علیہ السلام دے کول سے حابی آیا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دے کول آیا ہے تے آکے آندہ ہے محبوب سونے ہو آقا جی میرا ایک پائیے او دا پیٹ خراب ہو گیا محبوبہ او دا پیٹ خراب ہو گیا ہے آقا کوئی علاج تجویز فرما دیو میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرمان دینے انہوں شہد پلاؤ یہ سیاپی چلا گیا انہیں جا کے اپنے پائی نو شہد پلایا شہد کھلایا اگلے دن واپس آیا آندہ محبوب سونے ہو شہد دے نال تے او دی بیماری اندر مزید اضافہ ہو گیا ہے میرے آقا فرمان دینے انہوں اور شہد پلاؤ ہون تے او دے اندر دی غلازت پئی بار ہوں دیئے انہوں اور شہد پلایا گیا اے مزید بمار ہو گیا اے سیاپی میرے نبی پاک دی خدمت پاک حاضر ہویا ہے آندہ محبوب سونے ہوں میرا پرام مزید بیمار ہو رہا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے قد صدق اللہ وقد قذب باطن اخیکا میرے آقا فرماندے نے اللہ دا قرآن سچائے تیرے پرادہ پیٹ جھوٹائے وہ جھوٹا ہو سکتا ہے پر قرآن جھوٹا نہیں ہو سکتا آقا فرمان دینے انہوں اور شہد پلاؤ تیسرے دن جدو شہد پلایا گیا اللہ پاک نے شفاء عطا فرما چھڑیاں کیوں فرمایا فیہ شفاء للناس ان فی ذالک لآیات لقوم یتفکرون اللہ نے شفاواں دے چھڑیاں شاید اندر شفا آوے قرآن بھی سچا ہے تے صاحب قرآن دیاں واریاں آئیاں تے میرے آقا علیہ السلام آقا کوئی صفات کھڑے نبی پاک علیہ السلام نے سارے مکے والیاں نو انویٹیشن کارڈ بھیجیا سارے بلا کے نا تے سامنے کھڑے کر لیں تے میرے آقا علیہ السلام فرمان دے نے مکے والے ہوں جی آندے نے اسی حاضر ہاں میرے آقا فرمان دے نے میں تواڈے اندر ایک عرصہ گزاریا ہے 5 سال دا عرصہ نہیں گزاریا 10 سال دا عرصہ نہیں گزاریا 20 سال دا عرصہ نہیں گزاریا 30 سال دا عرصہ نہیں گزاریا 35 سال دا عرصہ نہیں گزاریا میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا ہے منو بول کے جواب دے آجے کیا تساں میرے اندر کدی کوئی جھوٹ ویکھے ہے کوئی میرے اندر فراڈ ویکھے ہے کوئی میرے اندر دھوکھا ویکھے ہے تے اے بیاک زبان آندے نے ما جربنا علیکا الا صدقا آقا ساں تواڈے اندر سچائی تو علاوہ کچھ نہیں ویکھیا جدوں ویکھیا تواڈے اندر سچ نو ویکھیا اساں تانوں
صادق پایا ہے، اساں تانوں امین پایا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر میں تانوں اے بات کہاں کہ اس پہاڑی دی بیک سائڈ تو ایک قافلہ آ رہا ہے جڑا تواڈے تے حملہ آور ہو جائے گا تے تانوں نستو نابود کر دے گا، کیا اس بات نو من لو گے؟ آکھن لگے من لواں گے۔ میرے آقا فرماندے نے تساں ویکھیا نہیں تے من کیویں لو گے؟ آکھن لگے سانو اپنیاں اکھاں تے نہ یقین نہیں سونیا جنہ تواڈی زبان تے یقین ہے، کیونکہ تساں کدی جھوٹ بولیا، تساں کدی جھوٹ نہیں بولیا۔ قرآن بھی سچا ہے تے صاحب قرآن بھی سچا ہے۔ میرے نبی نے اپنی زبان دا ہمیشہ صحیح استعمال فرمایا ہے۔ دعا فرماؤ اللہ سانوں بھی اپنی زبان دا صحیح استعمال کرن دی توفیق دے دے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، آ ویکھ لے نبی پاک دی زبانی ہے تے بلال حبشے تو چل کے تے آ گیا ہے تے میرے نبی دا مرید بن گیا ہے۔ اے میرے نبی دی زبان دیاں کرامتاں نے سلمان فارس تو چل کے میرے نبی دا آ کے تابع دار بن گیا ہے۔ اے میرے نبی دیاں زبان دیاں عظمتاں تے برکتاں نے کہ میرے آقا نے لوگاں نو قرآن سنا سنا کے تے اپنے ول کر لیا۔ اوئے ہوتی ایک کلڑی جان سی اوتا دشمن سارا جہان سی۔ گل بڑی مٹھی ہے تڑپ جایا جے۔ اوئے ہوتی ایک کلڑی جان سی اوتا دشمن سارا جہان سی، پر سچی گل تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا۔ قرآن بھی سچ ہے تے صاحب قرآن بھی سچ ہے۔ آؤ میں نبی دی سچائی دی ایک اور دعوت دے دیاں۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، میاں صاحب اللہ تہاڈی زندگی اندر برکتاں فرمائے۔ یقیناً تسی پیار والے انسان ہو، محبت والے انسان ہو، اور میاں صاحب نو میں بڑے سالاں تو جاننا، بڑی محبت کردے نے، پیار کردے نے۔ اللہ سونیاں میاں صاحب دی زندگی اندر برکتاں فرما۔ اوے آمین کہو اچھی، میاں صاحب دی زندگی اندر برکتاں فرما۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوست، میاں اشفاق صاحب ماشاءاللہ تشریف فرمانے۔ اللہ سونیاں انہا ایڈا سونا نظام چلا چھڑیا ہے، انہا دیاں روزیاں اندر برکتاں فرما۔ اے میرے اللہ جتنے احباب مسجد دے نال تعاون کر دینے، خدمت کر دینے، اللہ سونیاں استاد محترم قاری صاحب نے رونقاں لگائیاں نے، ماحول بنایا ہے۔ اے میرے اللہ آن والے دنانو اس مسجد نو امت مسلمہ واسطے خیر دا مرکز بنا۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، بات کتے دور نہ نکل جائے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے آقا فرماندے نے قرآن بھی سچا ہے تے صاحب قرآن بھی سچا ہے۔ نبی پاک نے ہجرت فرمائی تے ہجرت دا اعلان ہو گیا تے آقا علیہ الصلوۃ والسلام باہر نکلے تے جائے پدیش چھڈن دا کسے دا بھی دل نہیں کردا کہ میں اپنا پنڈ چھڑا، اپنا شہر چھڑا، یہ بڑے اوکھے پہنڈے ہوندے نے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں مکے تے نظراں جم گئیاں، میرے آقا دیاں اکھاں برس رہیاں نے۔ میرے آقا علیہ السلام زاروں کی تار رو رہے نے تے میرے آقا فرماندے نے مکہ مینوں تیرے نال بڑا پیار ہے، اگر اے تیری قوم مینوں ایتھوں نہ کڈ دی اللہ دی عزت دی قسم میں تینوں چھڑ کے کدے نہ جاندا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اپنے نہ شہر نال پیارے، میرے نبی نو مدینے نال بڑا پیارے۔ میرے آقا علیہ السلام اما عائشہ فرماندیاں نے جدوں باہروں کتوں سفر تے اوندے تے مدینے دیاں دیواراں میرے نبی نو نظر اوندیاں، میرے آقا اپنی سواری نو تیز کر دیندے تاکہ میں جلدی تو جلدی مدینے اندر پہنچ جاواں۔ مکے مدینے دی گل آئیے تے گل نہ کریے تے انصاف نہیں ہوندا۔ اے میرے اللہ
اللہ رات دا پیر پیا چل دے تاک راتے اللہ انہاں راتاں دے اندر قدر والی راتے اللہ سونیاں جننے آئے نے سبنا نو حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرما اچھی آمین کہو جڑے جانا چاندے ہو اللہ سبنا نو اجے بیت اللہ دیاں سعادتاں نصیب فرما جے گل آئیے تے میں گل کر دینی چاہنا او مکے تے مدینے دی کیا بات نرالی ہے او مکے تے مدینے دی کیا بات نرانی ہے اور جتھے چلتا رہا لوگو کونین دوانی ہے اور مکہ شہر نرالا مدینہ برکتاں والا انہاں دوہاں شہران دی کیتی رب رکھوالی پاک صاحب توجہ کرے آجے مکے تے مدینے دی کیا بات نرانی ہے اور مکے دیو نی گلیو مدینے دیو نی ڈلیو اور تساں رج رج تک آئے جدی کملی کالی ہے اور مکے تے مدینے دی کیا بات نرانی ہے اور جتھے چلتا رہا لوگوں کونین دوانی ہے تے گل بڑی باکمال جے اور حرمین چلے جاؤ اکھی وے خاؤ کنی سونے آؤ میناراں وچوں گونجدی ہے جو اذان بلالی ہے مکے تے مدینے دی کیا بات نرانی ہے اور جتھے چلتا رہا لوگوں کونین دوانی ہے اور ابو بکر عمر نرالے نے پھل خوشبو آمالے نے اور انہاں پھلاں دے بچ ستا سونے باغ دمالی مکے تے مدینے دی کیا بات نرانی ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن بھی سچ ہے تے صاحب قرآن بھی سچ ہے میرے آقا علیہ السلام نو حکم ہو گیا ہے محبوب سونےوں مکہ چھڑ کے تے مدینے وال ہجرت کر جاؤ میرے آقا نے ہجرت دا ارادہ فرما لیا ہے تے نال میرے نبی دا یار غار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو میں نا صدیق تیری عظمت تے شان دے کیا کہنے تیرے مقام تے تیرے رتبے تے کیا کہنے کوئی لمحہ بھی تو میرے نبی نو کلیاں نہیں چھڑیا اندر بھی میرے نبی نو تو اکیلیا نہیں چھڑیا تے دنیا تو جان تو بعد بھی میرے نبی نو تو کلا نہیں چھڑیا پھر گل آئیے تے میں کرنی چاہنا میں دل دے حدوں مجبور ہاں میں کہنا چاہنا وا صدیق اکبر دی شان دے بارے میں آکھنا چاہنا وا او صحابہ چوں جیڑا اول ریا اول ستا اول او صحابہ چوں جیڑا اول ریا اول ستا اول اوے اٹھ سینہ آل اول دے اوے اٹھ سینہ آل اول دے رفاقت اے ہو جئی ہووے
میرے آقا علیہ الصلوۃ والسلام یار غار صدیق میرے نبی دے نالے میرے آقا ہجرت فرما کے مدینے دا ارادہ رکھ دینے تے ادھر کافراں نے پلان بنا لیا پلان کیے آندے نے جڑا بندہ انہاں دوواں نو پکڑ کے لے آئے گا 100 اونٹ نو انعام اندر دیتا جائے گا حضرت سراقہ فرماندے نے اس انہاں کفار دی مجلس تے میٹنگ دے اندر مامی بیٹھا سا جدوں میرے کان اندر آواز پئی تے دل اندر لالچ جاگ پئی میں چپ کے اٹھیا تاکہ میرے تو پہلوں کوئی اور نہ انہاں دے تعاقب اندر چلا جائے فرماندے نے میں اپنی خاتمہ نو آکھیا اس پہاڑی دی پچھلی سائر تے تو کوڑے دا انتظام کر دے تے میں آ رہا واں آندے نے میں کوڑے تے سوار ہویا کہ میں انہاں نو پکڑ کے تے انہاں کافراں دے سپرد کر کے تے 100 اونٹ انعام اندر لے لواں گا حضرت سراقہ خود فرماندے نے آندے نے میں مگر جا رہا واں حتیٰ کہ میں نبی پاک دے انہاں قریب پہنچ گیا کہ مینوں آقا دے قرآن پڑھن دیاں آوازاں آ رہیاں نے میرے آقا قرآن پہ پڑھ دے نے نبی پاک علیہ السلام نو میں پکڑن دیاں کوشاں پیا کرنا کہ میرے گھوڑے دے دوویں اگلیاں لتاں دوویں اگلے پیر زمین دی تہ اندر درس جاندے نے تے میں لڑکھڑا کے زمین تے گر پینا وا آندے نے میرے دل اندر خیال آیا سراقہ اے کوئی عام شخصیت نہیں یہ تے واقعہ تانی اللہ دے نبی لگ دے نے حضرت سراقہ آندے نے میں کیا حضور دعا فرماؤ اللہ مینوں نجات دے دے میرے گھوڑے نو اس زمین تو نجات دے دے اے دے نتاں باہر نکل آن آقا میں تانوں نقصان نہیں پہنچاواں گا میرے آقا علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے سراقہ او کیا سا وقت ہوئے گا جدوں اللہ تینوں کسرا دے کنگن پہنائے گا جدوں اللہ تینوں ایران دے کنگن پہنائے گا حضرت سراقہ آندے نے میریاں حیرتاں ہی گم ہو گئیاں آقا فرماندے نے سراقہ ساڈی اس بات نو یار تو راز رکھی ایک وقت آئے گا اللہ تینوں ایران دے کیسر و کسرا دے کنگن پہنائے گا حضرت سراقہ آندے نے میں حیرت اندر گم ہو گیا اس وقت دیاں سپر پاوراں اس وقت دیاں طاقتاں کیا میں انہاں دا بھی مقابلہ کر سکاں گا کیا انہاں دے سونے چاندی دے کنگن مینوں دے دیتے جان گے میرے آقا نے اس جملے دے اندر میرے نبی نے 3 باتاں ارشاد فرمائیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کہن دا مقصد اے وے 3 باتاں فرمایا ایران فتح ہو جائے گا مسلماناں دا دے تے غلبہ ہو جائے گا سراقہ کلمہ پڑھ لوے گا تے سراقہ دے ہتھاں اندر اللہ سونے دے کنگن پہنا چھڑے گا حضرت سراقہ فرماندے نے وقت گزرتا گیا وقت چلتا گیا حتیٰ کہ میرے آقا دنیا تو تشریف لے گئے صدیق دنیا تو تشریف لے گئے حضرت امیر المومنین عمر ابن خطاب دا دور آیا ہے اللہ پاک نے ایران فتح کر چھڑیا ہے تے کسرا دے کنگن بطور مال غنیمت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے پیش کیتے گئے نے حضرت عمر نے جدوں کنگن ویکھے تے نبی پاک دے کیتیاں ہویاں باتاں یاد آ گئیاں تے حضرت سراقہ ادھر اپنی موت و حیات دی کشمکش دے اندر نے تے گھر والے کول آ کے بہ جاندے نے آندے نے سراقہ ایویں لگدا ہے جویں ہن زندگیاں وفاواں نہیں کرن گیاں جویں ہن تسی دنیا تو ٹر جاؤ گے حضرت سراقہ آندے نے اوے لوگوں میں مر نہیں سکدا او آندے نے تسی ایڈے یقین نالے بعد کیویں کہہ سکدے ہو آندے نے میرے نبی نے فرمایا سی سراقہ انی دیر تک تینوں موت نہیں آئے گی جنی دیر تک اللہ تینوں ایران دے کنگن نہیں پہنائے گا ہجے تک میں وہ کنگن پائے نہیں تے میں مر سکتا نہیں میرے نبی دی زبان پاک سچی ہے صاحب قرآن سچے نے حضرت امیر المومنین عمر ابن خطاب نے سراقہ نو بلایا فرمایا سراقہ آ کنگن پہن لے صرف تینوں ہی اپنیاں باواں تے فٹ آئے نے تے یاد رکھ لے اللہ پاک دے پاک نبی دی گل تے میں پیرا دے چھڑے آئے میرے نبی نے فرمایا سی ایران فتح ہوئے گا کیسر و کسرا دے کنگن اللہ سراقہ نو پہنائے گا عمر دے ہتھوں اللہ نے سراقہ نو وہ کنگن پہنا چھڑے نے تے بات سمجھے چاہ گئی ہے قرآن بھی سچائے تے صاحب قرآن بھی سچائے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو اگلی بات میں کرنی چاہنا وا قرآن بھی رحمت
قرآن بھی رحمت تے صاحب قرآن بھی رحمت قرآن رحمت کیویں میں قرآن سنے آجے آواز دیئے اللہ فرمان دینے الف لام میم تلک آیات الکتاب الحکیم ہدی و رحمت للمحسنین کتے فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اور قرآن بھی رحمت ہے قرآن پڑھیا رحمت دا نزول ہوندہ ہے قرآن پڑھیا اللہ دے نورانی ملائکہ زمین دی طرف ہوندے نے قرآن پڑھیا کتے لکھیا ہے حضرت اسید بن حزیر رضی اللہ تعالیٰ نو فرمان دینے آندے نے میں قرآن پڑھنیا رات دا آخری پیر اللہ سانو بھی رات دے آخری پیر چے قرآن پڑھن دی توفیق عطا فرمائے میرے محترم پیارے بھائیو تینوں دسیا نہیں کسے کملے آئے نہیں ساریاں راتاں سون دیاں ساری زندگی بندہ سوندا ہے تے ہجے بھی کونوں شارٹ کٹ چاہیے کہ اللہ نے 365 دنوں دے اندروں 5 راتاں ایسیاں رکھیاں نے تیری 84 سال دی عبادت ایک پلڑے چ تے ایک رات دی عبادت ایک پلڑے چ وہ 5 راتاں بھی نہ بندہ جاگے تے کیسی بد نصیبی تو میرے محترم پیارے بھائیوں میں بات کرنی چاہ رہا قرآن رحمت قرآن پڑھیا اللہ دی رحمت دے فرشتیاں دا نزول ہوندہ ہے حضرت اسید بن حزیر آندے نے میں قرآن پڑھ رہے تے میرا بیٹا یحییٰ سی کول لیٹیا سی تے گھوڑا بھی کول بجا سی آندے میں قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں غالباً یا سورت بقرہ پڑھ رہے ہیں یا سورت الکاف پڑھ رہے ہیں الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا قیما لینذر بأسا شدیدا من لدنہ ویبشر المؤمنین الذین يعملون الصالحات أن لهم أجرا حسنا نے میں قرآن دیاں تلاوتہ کر رہے ہیں رات دا آخری پیرے آندے نے میں اللہ نال یاریاں لگائیاں میں قرآن پڑھنے آواں اوے میرے پیارے ہو کتے کتے راتاں نو اٹھ کے قرآن پڑھیا کرو اللہ دل دیاں تقدیراں بدل چھڑے گا اللہ دل دیاں دنیا بدل چھڑے گا اور چھڑ منجی نہ نیند پیاری کر اور چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے اسواری کر اور وچ سجدے گریا زاری کر او دا رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد وجہ دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اور جیڑی آنکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں او جتھوں روکیے اتھوں ہٹ دی نہیں اس اکھ نو ذرا سمجھا دے تو سائیں وحدت ناد بجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اے واوا لذت رات قیام اندر واوا کوٹنی پاک کلام اندر اور واوا نشنی ایسا جام اندر اور واوا لذتی رات کھلونے دی حد
ہاتھ بن کے قیدی ہونے دی، اور ایک رب دے سامنے رونے دی، اور میں صدقے اس روانے تو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت اسید بن حضیر آندے نے میں قرآن پیا پڑھنا وا کہ اچانک میرا کوڑا بدکن لگ پیا تے مینوں ڈر لگیا کتے اے کوڑا میرے بیٹے یحییٰ نو نقصان نہ پہنچا دے۔ آندے نے میں آسمان وال چاتی پائی تے میں کی وینا وا کہ آسمان دے اتے ایک سائبان ایک بدلیے، جویں جویں میں قرآن پڑھنا وا اوویں اوویں زمین دی طرف دی جاندی ہے۔ حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے میں قرآن دیاں تلاوتاں بند کر چھڑیاں تے او صاحبان واپس آسمان وال چلا گیا۔ آندے نے کچھ وقت تو بعد میں دوبارہ پھر قرآن پڑھنا شروع کر دیتا، پھر اسی طرح او بدلی زمین وال آ رہی ہے تے میرا کوڑا ڈر رہا تے بدکن لگ پیا، میں پھر ڈر گیا وہاں کہ کتے میرے بیٹے نو نقصان نہ پہنچ جاوے۔ آندے نے میں تلاوتاں بند کر دیتیاں، دن چڑھ گیا، میں سارا واقعہ نبی پاک علیہ السلام دے سامنے پیش کیتا۔ میرے آقا فرماندے نے اسید ہوتے اللہ دی رحمت فرشتے سن، مینوں رب اکبر دی قسم اگر تو قرآن پڑھ تو رہندو دن چڑھ جاندا تے مدینے دے لوگ اپنیاں اکھاں نال اللہ دی رحمت دے فرشتیاں دا دیدار کر لیندے۔ تو قرآن پڑھتا رہندا تے فرشتیاں نو لوگ اپنی آنکھاں نال ویکھ لیندے، کیوں؟ قرآن رحمت ہے، قرآن پڑھیا اللہ دی رحمت فرشتیاں دا نزول ہوندا ہے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، قرآن بھی رحمت ہے تے صاحب قرآن بھی رحمت ہے۔ ویکھ میرے نبی دی شفقت ہے، ویکھ میرے نبی دی رحمت ہے، ویکھ میرے نبی دا اخلاق، ویکھ میرے نبی دا پیار۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے، میرے آقا دے یار بھی میرے نبی دے سامنے بیٹھے نے تے اچانک ایک بدو آیا، ایک پینڈو آیا، ایک عرابی آیا، ایک دیہاتی آیا، بڈھی جی عمر دا بابا آیا تے انہیں مسجد دے اندر پیشاب کرنا شروع کر دیتا ہے۔ صحابہ ایدی طرف دوڑے، انہوں پکڑیا جائے، انہوں روکیا جائے، انہوں ماریا جائے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے صحابیوں انہوں چھڑ دیو، انہوں روکنا بھی نہیں، انہوں ٹوکنا بھی نہیں، انہوں ڈانٹنا بھی نہیں، انہوں مارنا بھی نہیں۔ سونیا انہیں بڑا عجیب کام کیتا ہے۔ میرے آقا فرماندے نے انہوں کہنا کچھ نہیں، انہوں آکھنا کچھ نہیں جے۔ تے صحابی آندے نے محبوبہ پھر کرنا کی ہے؟ آقا فرماندے نے پانی دا ڈول لے آؤ، جتھے نے پیشاب کیتا ہے انہوں صاف کر دیو، تسی یہ دا گند صاف کر دیو، میں یہ دا من صاف کر دیاں گا۔ میرے آقا علیہ السلام نے بلایا ہے، میرے آقا نے سامنے بٹھا لیا ہے۔ میرے آقا فرماندے نے بابا جی مسجداں اللہ دے کرنے ایتھے پیشاب نہیں کریدا، مسجداں اللہ دے کرنے ایتھوں تے گندگی نو صاف کریدا، ایتھوں تے غلاظت نو دور کریدا، یہ دے اندر گند نہیں ڈالی دا۔ بابے دیاں اکھاں چھم چھم برسن لگ پیاں، آکھن لگا محبوب سونےو جس دن دا پیدا ہویا ایڈی نرم زبان دے نال میرے نال کسے نے آج تک گل ہی نہیں کی تھی، ہن دل دی دنیا بدل گئی ہے۔ آقا ہاتھ اگے کرو، میں ہاتھ تے ہاتھ رکھ کے کلمہ پڑھ کے تے تہاڈا غلام بننا چاہنا وا۔ اور میرے آقا بھی رحمت نے، میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، میرے آقا بھی شفقت دا منبع نے، میرے آقا پیار دا منبع نے۔ قرآن اندہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ نے رحمت بنایا قرآن نو، اور اللہ نے رحمت بنایا صاحب قرآن نو، نبی سلطان نو۔ میرے محترم پیارے بھائیوں تے میرے عزیز دوستو، صحابہ یمامہ دی طرف گئے نے،
تے ایک چودھری پھاڑ کے تے لیندا ہے تے چودھری کوئی وگڑ نہ جائے، اللہ پاک ہدایت نصیب فرمائے۔ او چودھری کو وگڑیا سی، انہوں لیاندا تے اوکھا بڑا سی تے انہوں لیا کے تے مسجد نبوی دے ستون نال بند دیتا تے مسلم اور بخاری چاہتا ہے انہوں جدو بند دیتا نا تے آقا آئے۔ بنیا کیوں؟ تاکہ ایک قرآن سنے تے اے دے دل دی دنیا بدل جائے۔ کیوں؟ قرآن ایک انقلابی کتاب ہے جڑی لوگاں دا دل بدل دیئے، سوچ بدل دیئے، نظریات بدل دیئے، لائف سٹائل بدل دیئے۔ قرآن ایک ایسی عظیم کتاب، انہوں بن دیتا تے آقا آئے۔ میرے آقا فرماندے نے سماما کیویں کی حال ہے تیرا؟ آکھن لگا ان تقتل زاندہ من و ان تنعم علی شاکرن، آندہ اگر مینوں قتل کرو گے تے میرے پچھلے مر نہیں گئے، بدلہ لے لین گے، جے مینوں چھڑ دیو گے تے میں چودھری آدمیاں تواڈے احسان دا بدلہ دے دیاں گا۔ صحابہ آندے نے کیسا عجیب بندہ ہے، بنیاں بھی نہیں ہٹن دیا، اینی آکڑ آندہ ہے قتل کرو گے تے بدلے اندر قتل کران گے، بڑا کوڑا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے اے دی روٹی میں محمد دے کر چوں آئے گی۔ او سختیاں وکھائی جا رہے ہیں، میرے آقا رحمت وکھائی جا رہے نے، میرے آقا نرمیاں وکھائی جا رہے نے، روٹیاں آندیاں گئیاں، گڑویاں دودھ دیاں آندیاں گئیاں تینوں پلان دے گئے۔ میرے آقا دوسرے دن آئے، میرے آقا فرماندے نے سماما کئی فلحال کیا آخی، میرے اپراوا تیرا کی آلے؟ آکھن لگا ان تقتل زاندہ من و ان تنعم علی شاکرن، قتل کرو گے بدلے اندر قتل کران گے، جے چھڑ دیو گے تے تواڈے احسان دا بدلہ دیاں گے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام تیسرے دن آئے تے میرے آقا نے فرمایا میرے صحابیو اینو آزاد کر دیو۔ حضرت عمر دیاں اکھاں غصے دے نال سرخ ہو رہیاں نے، میرے نبی دی توہین کر رہا ہے تے آندا کیے؟ آندا وے کہ ساریاں نالوں بدتر چہرہ معاذ اللہ تیرا چہرہ ہے، ساریاں نالوں بدتر بستی تیری بستی ہے۔ صحابہ دیاں اکھاں غصے نال سرخ نے، میرے نبی دی توہین کر رہا ہے، لیکن میرے آقا نے فرمایا اینوں کچھ نہیں آکھنا تے میں آنا سماما تو تے پھر میرے نبی نو دل دی دنیا نال ویکھیا ہی نہیں، اے تو حجے میرا محبوب نہیں ڈٹھا، اور جنوں ویکھیا چن شرما وے، اور جے او رکھے قدم زمین تے دھرتی خوش ہو جاوے، اور جے او کھولے ول زلفاں دے تے سارا فلک سجایا جاوے، اور جے او چاہے سیر کرنو سارا فلک سجایا جاوے، اور واہ سونا حسن ماہی دا جدی صفت نہ کیتی جاوے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے انہوں آزاد کر دیو، انہوں چھڑ دیو، تے بابا جی سمسام علیہ رحمہ نے بڑا پیارا ترجمہ کیتا ہے، دعا فرماؤ جتھے بابا لیٹیا اللہ بابے دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ بابے سمسام نے 36 حج کیتے نے، 36 حج تے 7 حج بابے سمسام نے پیدل کیتے نے، تے اینے حج کر کے بھی تے بابا رجیا ہی نہیں۔ وہ جگہ ہی ایسی ہے کہ جتھے جا کے بندے دی تڑپ اندر مزید اضافہ ہی ہوتا ہے، گھٹ دی نہیں بندے دی تڑپ، جڑا نہیں گیا وہ ترسدا ہے تے جڑا ہو آیا وہ تڑپدا ہے۔ تے او بابا اتے کھلو کے نا تے جدوں آخری طواف الوداع کیتا تے نظراں پئیاں بیت اللہ تے روح پیا، تے بابا سمسام آندا ہے گل آئیے تے میں گل سنا دیاں تہاڈا ایمان تازہ کراں، تے بابا جی سمسام اوتھے رو پے تے آندے نے اللہ سونیا
بڑھا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا ربا ہن شاید میں کو آئی تھے آیا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا جدوں دیندہ حاجیاں نو کر دے تیاری دوروں کھمب کھول دے کہ ماراں اڈاری اے نوری جمکے مدینے دی پاری کیویں میں ولاواں ولایا نہیں جانا ربا ہن اس حکومت نو اعلان کر دے میرے مکے رہن دا کوئی انتظام کر دے اس رعایا حکومت نو فرمان کر دے او اینو نہ کڈیو اے دے کو جایا نہیں جانا میرے آقا علیہ السلام فرمان دے رہے آقا فرمان دے نے سماما نو آزاد کر دیو آزاد کر دیتا جاندہ ہے او زد اے دی اتے ترس آیا سرکارانو چھڑ دیو اینو حکم دے دیتا یارانو جاوے تے ملے اپنے پینہ تے پائیاں نو بہتا نہیں غصہ چنگی عادت نیک ابرار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی تے میرے آقا نے انہوں آزاد کر دیتا ہے تے جدوں گیا نا تے اوتھے جا کے کھلو گیا باہر مسجد نبوی دے باہر ایک باغے اوتھے کھلو گیا تے کھلو کے آندہ سماما تو دنیا دے ہوتے بڑے بڑے جرنیلانوں ملے ہیں تو دنیا دے ہوتے بڑے بڑے بادشاہانوں ملے ہیں تو دنیا دے ہوتے بڑے بڑے شہزادیاں ملے ہیں تو دنیا دے ہوتے بڑے بڑے اثر و رسوخ رکھن والے انسانانوں ملے ہیں تو دنیا دے ہوتے بڑے بڑے طاقتورانوں ملے ہیں سماما پر تو سختی کر داریا او تینو نرمی وخان داریا او دی نرمی دی بھی انتہاوے او تھے کھلو کے دل وچ سوچاں دوڑام دا دشمن تے انج کوئی نہیں نرمی وخام دا میں کر داریا سختی پر او نرمی وخام دا دلوں ہو گئی یہ تصدیق ہن نہیں گنجائش انکار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی چلدا مسجد نبوی اندر دوبارہ پہنچے ہے میرے آقا فرمان دے نے سماما سا تانو آزاد کر دیتا ہے سماما دے نے محبوب سونے ہو اپنا بنا کے تے آزاد کر دے ہو آقا ہن تساں جان جوگا چھڑیا ہی نہیں ہن سماما تے تواڈے جوگا ہی ہو کے رہ گیا ہے میرے آقا علیہ السلام نو آندا ہے ہن کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی سچے اللہ دی منا سچی توحید جی ہن نہیں گنجائش کوئی ایتھے انکار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی میرے آقا علیہ السلام نو آندا ہے محبوب سونے ہو میں واپس جانا چاہنا آقا میں عمرے تے چلا سا تو اڈے یارہ نے پکڑ کے میں نو مدینے لے آندا ہے میں عمرہ کرنا چاہنا وہاں اجازتاں دے دیو میرے آقا فرمان دے نے توانو اجازتاں نے مکے پہنچے آپ تے چودھری آندے نے تو لگ مسلمان ہو گیا تے ڈردہ ہی ہو گیا انہاں کو حضرت سمام آندے نے مسلمان تے ہویا پر ڈردہ نہیں ہویا آندے نہیں تو ڈردہ ہی ہویا انہیں کہا چلو پھر ہارے دا نے آئے ہوئی جے میں ڈردہ ہی ہویا نا تے آج تو بعد جے ساڑھے علاقے چو جنی گندم ہوندی سی نا آج تو بعد ایک دانا بھی نہیں جے ہونا ہن قحط پہ گیا کال پہ گیا ہن نہ مکے والیاں نو کھان نو کچھ نہیں لبدا تے یمامہ دے اندروں حضرت سمامہ نے گندم دا
سارا کاروبار بند کر دیتا ہے. فرمایا انہاں نوں ایک دانا بھی گندم دا اج تو بعد نہیں جائے گا. ہن کال پی گیا, ہن قحط پی گیا, بچے بھوک دی وجہ تو بلک دینے. اے حالت اینی عجیب ہو گئی ہے کہ اے لوگ مردار کھان تے آمادہ ہو گئے نے. تے آندے نے ہن کی کریے؟ تے سماما آندے نے ہن جے تانوں گندم ملے گی تے میرے نبی دیاں جتیاں دے اندروں ہی ملے گی. پرمٹ مدینیوں لے کے آؤ جے گندم چاہی دیے. تے انہاں کیوں چلیے مدینے پھر. تے ابو سفیان نہ بڑا سیانا آدمی سی. انہیں آکھیا تساں یاد کرو تساں کی کیتا سی او دے نال مکیوں کڈیا جے اونوں تے ہن گندم منگن چلے ہو. تے جڑی کو تہاڈی عزت ہے او بھی خاک چ مل جانی ہے. انج کرو ایک خط لکھو, چٹھی لکھو. اگر تے اس چٹھی دے اوتے او مان گیا تے گل بن جائے گی, نہ منیا تے تہاڈی عزت دے چار ککھ رہ جان گے. ہن چٹھی لکھ دتی گئی ہے تے چٹھی لکھ کے تے بھیجی گئی ہے مدینے دے اندر. صحابہ آندے نے محبوب سونےو چٹھی آئیے. آقا فرماندے نے کتھوں آئیے؟ محبوبہ مکیوں چٹھی آئیے. میرے آقا علیہ السلام آندے نے پڑھو اے تے کی لکھیا ہے؟ تے انہاں لکھیا ہے سلام تو بعد آندے نے کہ تواڈے داد کے مکے دے رہائشی, تواڈے خاندان والے قریش, تواڈے خاندان والے بنو ہاشم بھوک دی وجہ تو بلک رہے نے, مردار خان تے آمادہ ہو چکے نے. کوئی نظر کرم کرو, سماما نو کہو ساڈی گندم بحال کر چھڑے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں اے باتاں سنیاں, اللہ نے میرے نبی نو بڑا نرم دل بنایا. میرے آقا دیاں اکھاں چم چم برسن لگ پیاں. میرے آقا فرماندے نے سماما نو خط لکھو تے او دے اندر لکھو حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے, حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے, رب دے گوانڈی ڈاڈے بھوک نے اولیرے نے, پاویں نے کافر پر اے داد کے میرے نے, بہتا نہیں غصہ چنگی عادت نیک ابرار دی, چوک حبیب والی سینے نو ٹھار دی. میرے آقا فرماندے نے سماما نو خط لکھو انہاں دی گندم بحال کر چھڑے. جدوں سماما نو چٹھی لکھی گئی نبی پاک دی مہر لگا کے بھیج دیتی گئی. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی چٹھی پہنچی. حضرت سماما نے چٹھی پڑھی, اکھاں نہ لگائی تے فرماندے نے میرے نبی دا حکم آ گیا, آقا دا حکم تے سارا اکھاں دے اتے وے. فرماندے نے میں اج تو بعد جتھے ایک من گندم بھیجدا سا ہن ڈبل بھیجیاں کرانگا. پر میں دسنا اے چاہنا وا قرآن وی رحمت تے صاحب قرآن وی, صاحب قرآن وی رحمت. میرے آقا دی رحمت دی تے انتہا کوئی نہیں. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. قرآن دی حفاظت دا ذمہ بھی رحمان نے لیا تے صاحب قرآن دی حفاظت دا ذمہ بھی رحمان نے چک لیا. قرآن دی حفاظت دا ذمہ اللہ نے چکیا. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ پاک فرماندے نے اساں اس قرآن نو اتارے آئے تے اساں یہ دی حفاظت دے ذمہ داراں. آسمان تو بڑیاں بڑیاں کتاباں آئیاں, تورات آئی, انجیل آئی, زبور آئی, صحائف آئے, باوجود آسمانی ہون دے بدل گئے. کوئی بھی اپنی صلالت اندر برقرار نہیں رہا. پر قرآن جی میں آیا سی آج بھی اپنی اس حالت دے اندر برقرار ہے. قرآن دی ایک زیر زبر مد شد اندر کسے قسم دا کوئی تغیر و تبدل نہیں کر سکیا. تو رات تسی اٹھا کے ویکھ لو جڑی پاکستان دے اندر ہے, اگر ہندوستان دے اندر ہے تے او دوویں نسخے آپس اندر مل دے نظر نہیں آؤ گے.
سارے نے اپنی مرضی دے مطابق او دے اندر تبدیلیاں کر دیتیاں نے، پر قرآن دی عظمت دے کیا کہنے، قرآن دی شان دے کیا کہنے، قرآن دے محافظ دے کیا کہنے۔ جیڑا نسخہ قرآن دا پاکستان اندر ویکھو گے او کوئی نسخہ قرآن دا سعودی عرب اندر ویکھو گے، جیڑا نسخہ قرآن دا دبئی اندر ویکھو گے او کوئی نسخہ قرآن دا افغانستان اندر ویکھو گے، جیڑا نسخہ قرآن دا افغانستان ویکھو گے او کوئی نسخہ قرآن دا تسی یورپ دے ممالک اندر ویکھو گے۔ اور دنیا بدل سکدی ہے پر قرآن دا ایک حرف بھی بدل نہیں سکدا۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، قرآن دی حفاظت دا ذمہ بھی رحمان نے چکیا ہے تے صاحب قرآن دی حفاظت دا ذمہ بھی رحمان نے اٹھا لیا ہے۔ کتھے لکھیا آؤ میں حدیث پڑھ دینی چاہنا، غزوہ خیبر دا ویلا آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام تے ایک یہودن آندی ہے میں تہاڈی دعوت کرنا چاہنی ہاں۔ دعوت واسطے بلایا نبی پاک نو تے حدیث چوندا ہے بلایا تے گوشت دے اندر نہ انہیں زہر مکس کیتا، نبی پاک دے قتل دا منصوبہ سی تے آقا علیہ الصلوۃ والسلام نو کھانا پیش کیتا۔ میرے آقا علیہ السلام نے بوٹی اٹھائی تے میرے نبی نے اپنے منہ وال کھڑی تے لقمہ بول کے آندا ہے آقا مینوں نہ کھایا جے میں تے زہر اولودا، او میں آنا اس لقمے نو زبان کیویں ملی، اس کر کے ملی ہے کہ قرآن دی حفاظت دا ذمہ بھی رحمان نے چکیا ہے تے صاحب قرآن دی حفاظت دا ذمہ بھی رحمان نے اٹھا لے آئے۔ واللہ یعصمک من الناس، فرمایا اللہ نے لوگاں تو تانوں بچا لیا، تہاڈی حفاظت کردا ہے میرا رب۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، ایڈا اعلیٰ نبی، ایڈا مہربان نبی، ایڈا شان و شوکت والا نبی، ایڈا رتبے تے بلندی والا نبی میرے آقا علیہ الصلوۃ والسلام۔ ادھر میرے وال ویکھیا جے میں گل بڑی پیاری کرن لگا، میرے پیاریو گل دا مل پایا جے، میرے نبی دی ذات بھی اعلیٰ ہے، میرے نبی دی بات بھی اللہ اے، سارے گج کے بولنا ہے میرے نبی دی بات بھی لا رہ بے، میرے نبی دی ذات بھی لا رہ بے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان بھی اللہ تے پاکے، میرے پیغمبر دی زبان بھی اللہ تے پاکے، میرے نبی دی ذات بھی بے مثل و بے مثالے، میرے آقا دی بات بھی بے مثل و بے مثالے۔ ایڈا اللہ نبی اللہ نے سانو عطا فرمایا ہے۔ پھر میں اس نبی دے بارے محبت دا قصیدہ پڑھنا چاہنا اور تساں میرے نال مل کے پڑھنا ہے تاکہ رات اس پیر اندر گواہی پہ جائے، رات اس پیر اندر گواہی پہ جائے۔ اللہ سونیا الیاس مسجد دے اندر آن والے تیرے غلام، اللہ سونیا تیرے نبی دی شان پہ سن دے نے، اللہ قرآن دی شان پہ سن دے نے، اللہ سونیا جننے آئے بیٹھے نے، میریاں ماواں بہناں آئیاں بیٹھیاں نے، اللہ میرے پیارے احباب ویر دوست آئے بیٹھے نے، اللہ انہاں ساریاں دیاں دناں دیاں سا مراداں پوریاں فرما دے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، تے پھر میں کہنا چاہنا اور بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ اساں اپنے نبی نو ویکھیا نہیں پر محبت دا اے عالم تے جنہ میرے نبی نو ویکھیا ہوئے گا، جنہ دے شب و روز میرے نبی دی صحبت اندر گزرے ہون گے، جنہ دے لیل و نہار میرے نبی دی صحبت اندر گزرے ہون گے، انہاں دی محبت دا کی عالم ہوئے گا۔ اور جنہیں ایک واری تکیا او مڑ کے اٹھ نہیں سکیا، ماراں تو ماراں کھاں بدا پر بوانی چھڑ کے جان بندہ۔ بولنا جے میرے نال بولنا جے میں گل مکان لگا جے، ماراں تو ماراں کھاں بندہ پر بوانی چھڑ کے جان بندہ، اور بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم
تساں مل کے کہنا کیا ہوگا؟ گواہی پانی ہے میں تہاڈی آخری تاک رات اج این ممکن ہے کل چاند رات ہو جائے۔ ادھر ویکھیا جے ادھر ویکھیا جے پورے رمضان دے مہینے دیاں میں تھکاوٹاں لا دینیاں چاہنا وا۔ ادھر میرے وال تکیا جے میرے نال مل کے بولنا جے او بن دیکھ کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم۔ کھول کے بولو ذرا کھول کے بولو، بن دیکھ کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا؟ اور جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا؟ اور جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا؟ اور ایک سمت علی ایک سمت عمر عثمان ادھر صدیق ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا؟ اللہ جاندہ ہے ایڈا لذت والا جملہ ہے۔ میں انا رات رک جائے ٹائم ایتھے رک جائے تے میں اے کوئی پڑھدا رواں اوئے ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا؟ ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا؟ اے ابو بکر و عمر عثمان و علی سب صحابہ دوزانوں بیٹھے ہوں گے مجلس میں، اور جب مجلس کا یہ عالم ہے دربار کا عالم کیا ہوگا؟ جب مجلس کا یہ عالم ہے دربار کا عالم کیا ہوگا؟ اور کھائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اور کھائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اور جب اصحاب کا یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا؟ بن دیکھ کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا؟ اللہ پاک نے قرآن دی بھی حفاظت چکی ہے تے صاحب قرآن دی بھی حفاظت چکی ہے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو ادھر تک آجے، اچھا جی ادھر ویکھیا جے میرے وال تکیا جے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، آندے نے کو دو چار شیر پڑھ دیا جے، میں کیا پڑھ دینا پھر حضرت صاحب دعا کرنگے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، قرآن میں خوشخبریاں دیندہ ہے تے صاحب قرآن، آخری گل جے اس تو بعد گل ختم جے، قرآن بھی خوشخبریاں دیندہ ہے تے صاحب قرآن بھی خوشخبریاں دیندہ ہے، قرآن بھی ڈراندہ ہے تے صاحب قرآن بھی اللہ دی جہنم تو ڈراندہ ہے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، کتے قرآن آمدہ ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ، کتے اللہ فرمان دینے ان اللہ مَعَ الصَّابِرِينَ، قرآن خوشخبریاں دیندہ ہے تے جدوں صاحب قرآن دیاں واریاں آئیاں، میرے رب ذوالجلال دے پیارے حبیب دیاں واریاں آئیاں، جدوں شیما دے ویر دیاں واریاں آئیاں، جدوں کائنات دے مرشد دیاں واریاں آئیاں، جدوں ساڈے حبیب دے رب دے نبی دیاں واریاں آئیاں، اللہ پاک نے فرمایا میرا نبی بھی مبشر بن کے آیا ہے، فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ اللہ نے مبشر بنایا ہے،
اللہ نے نذیر بنایا ہے، میرے نبی نو خوشخبریاں دین والا بنایا ہے، تے میرے آقا نے خوشخبریاں دتیاں، خوشخبریاں دتیاں نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے خوشخبریاں دتیاں۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ اچھے طریقے نال وضو کردا ہے، سنت دے مطابق وضو کردا ہے، فرمایا وضو کرم تو بعد پھر وہ بندہ اے دعا پڑھدا ہے، اشہد اللہ الہ الا اللہ۔ میریاں ماواں بہناں بھی غور نہ سن لیا جے دعا، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ، اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین۔ آسمان تو آواز ہوتی ہے، میرے نبی نے فرمایا فتحت لہو ابواب الجنت الثمانیہ یدخل من ای آشا۔ میرے آقا فرماندے نے اچھے طریقے نہ وضو کیتا ہے، اس تو بعد نے دعا پڑھیے، آسمان والا سونا رب اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیندا ہے، جتھوں چاہے گا رب دی جنت چ داخل ہو جائے گا۔ ایک خوش خبریاں میرے نبی نے دتیاں نے، اللہ نے میرے نبی نو مبشر بنایا ہے۔ پھر قرآن پڑھیا کرو، تانوں اے دے اندر نظر آئے گا میرے نبی دیاں صفتاں کی نے۔ پھر میں دعا کر دیاں اسیں پڑھتے رہیے قرآن، اللہ ساڈی پڑھدیاں نکلے جان اللہ۔ اللہ سونیا ساڈی اے کوئی خواہش تے تمنا ہے، اللہ سونیا ساڈی اے کوئی خواہش تے تمنا ہے، اللہ سی آخری دم تک بھی تیرے قرآن نو سینے لایا ہوئے، اسی پڑھ دے رہیے قرآن، اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ۔ ساڈے کل گناہ تو معاف کری مولا، دفتر ساڈے صاف کری، اسی بندے ہی پلن ہاریاں بالآخر ہاں انسان اللہ۔ اسی پڑھ دے رہیے قرآن، اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ۔ اللہ نے کوئی خواہش میری روشن ہو جائے قبر دی ٹیری، اللہ نے کوئی آس بس میری ہو جائے جنت ول فرمان اللہ۔ اسی پڑھ دے رہیے قرآن، اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ۔ اللہ میرے علم وچ ایسی روانی دے، مینو ایسا خوش الہانی دے، اور کوئی ایسا طرز بیانی دے، جو سنے او کہے سبحان اللہ۔ اسی پڑھ دے رہیے قرآن، اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، باپ سراں دے تاج محمد، بائی پائیاں دے دردی ہوں دے، تے بائی پائیاں دیاں باواں، اوے باپ سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اللہ سونا جنہ جنہ دے ماپے ٹر گئے، اللہ انہاں دیاں قبراں نور نال منور فرمائے۔ تے بابا جی آندے نے او نہ چھڈ یار یار دا بوا، آندا اللہ دا در نہیں چھڈی دا، نہ چھڈ یار یار دا بوا، نہیں تے ہو جائے گا روگی
او جیڑی بکری اجڑوں بچھڑی تے او بگیاڑا جوگی اور بڑے داتوں مان نہ کری تے نہ آکھی میں پڑھیا او جبار کہاں رسدا وے متا روڑ سٹے دودھ کڑیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ سونیا جنہ دے والدین دنیا تو ٹر گئے نے یا اللہ 12 بج چلے نے اے میرے اللہ انہاں دے تمام گناہ معاف فرما کے تے انہاں نو جنتاں دا حقدار بنا دے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو تے پھر میں پیار نہ کہنا چاہنا ماں میں محبت نہ کہنا چاہنا ماں میرے آقا نے جنت دیاں بشارتاں دیتیاں جنت دیاں خوشخبریاں دیتیاں نے اللہ سونیا ساڑھے نصیب اندر جنت لکھ دے اللہ ساڑھے نصیب اندر جنت لکھ دے اللہ سونیا 12 بجے تک جنہیں گناہ بھی ساڑھے پچھلی زندگی اندر نے اللہ معاف فرما کے ساڑھے نصیب اندر جنت لکھ دے اللہ سونیا ساڑھے وجود اے نرم گرم بستریاں تے لیٹن دے آتی نے اللہ سونیا ایسیاں تھلے سون دے آتی نے اللہ پکھیاں تھلے سون دے آتی نے اللہ اے جہنم دی اگ برداشت نہیں کر سکدے اللہ ساڑھے جسمانوں جہنم دی اگ تو بچا لے تے اس جنت اندر داخل کر دے جس جنت دیاں صفتاں تیرے قرآن نے دسیاں نے جس جنت دیاں صفتاں نبی سلطان نے دسیاں نے پھر میں کرواتے میں گل مکاواں اور وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوے اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے جنہیں جنہیں جنت چ جانا ہوتے بولے خان اچھی کہو ذرا سبحان اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوے اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے اوے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونگیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونگیاں اور جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے میاں اشفاق صاحب بڑا پیارا جملہ جے اوے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی ساتا رہن والی حسن و جوانی ہوے گی زیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے اوتے رحمتاں دے چل تے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتے رحمتاں دے چل تے فوارے ہونگے او داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی حسن نبی یوسف دا تے داؤد دی آواز ہوے گی 33 سال دے جوان 33 سال دے جوان اوتے سارے ہونگے اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او کوئی بیٹھے آتے بیٹھے آئی کھائی جاوے گا اللہ پاک انہوں نعمتاں پہنچائی جاوے گا ہوتے سوچا والے اشارے ہونگے ہوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور جنتی کھاندے جنتے سونے پھل ہونگے
سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے او سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے او تے کستوری والے لگے گارے ہونگے او تے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے تے آخری جملہ تے بڑا باکمال جملہ تے گل بڑی پیار والی جے تڑپ جایا جے او کڈا سما یارو پر پار ہوے گا جدوں اللہ سونے دا دیدار ہوے گا اور نظارے لیندے اوتھے رب دے پیارے ہونگے اوتھے رحمتاں دے جل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے جل دے فوارے ہونگے انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون وآخر دعوانا ان الحمدللہ معافیاں دے کلام آج پھر اللہ سونیا معافیاں دے کلام آج پھر اللہ سونیا گل اے پسند تینوں تیرے اللہ سونیا اور معافیاں دے کلام آج پھر اللہ سونیا گل اے پسند تینوں تیرے اللہ سونیا چنگا یا مندہ آخیر تیرا بندہ چنگا یا مندہ آخیر تیرا بندہ ڈنا دے مقابلے تے شیر اللہ سونیا گل یہ پسند تینوں تیرے اللہ سونیا معافیاں دے کلام آج پھر اللہ سونیا گل یہ پسند تینوں تیرے اللہ سونیا تے ایک اور فرمائشی ہون چلو آئیے تے میں سانو سنائی دینا اللہ پاک دی رحمت تے عظمت تے پھر میں کہاں واشانا رب رحمان دیا واشانا رب سبحان دیا اے میرے اللہ رات دے 12:06 ہو گئے اللہ تیرے بندے تیری تعریف پہ کر دینے تیرے نبی سونے دی تعریف پہ کر دینے اللہ انہاں ساریاں تے راضی ہو جا پھر مینوں کہن دیو اوے پھر میں پیار نال محبت نال کہنا چاہنا واشانا رب رحمان دیا واشانا رب سبحان دیا واشانا رب رحمان دیا واشانا رب سبحان دیا اور کیویں سات آسمان کھلا رینے کیویں جگمگ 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 کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چند نوران دیا واشانا رب رحمان دیا واشانا رب سبحان دیا اوے او تے سنتا آپ دعاواں جے او دیندا
آپ شفاواں جے او دیندا آپ اولاداں جے نہیں جرتا کسے انسان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب سبحان دیاں اوے پتھراں وچ رزق پہنچائی جاوے آسمان تو می پائی جاوے اور جتے چاہے چشم چلائی جاوے اتنے مت رب سبحان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب سبحان دیاں واشانہ رب سبحان دیاں واشانہ رب رحمان دیاں یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولیعظیم سلطانک اللہم لک الحمد من السماوات ومن الارض ومن ما شئت من شیء بعد اہل الثناء والمجد احق ما قال العبد وکلنا لک عبد اللہم لا مانع لما آتیت ولا موتی لما منعت ولا ينفع ذا الجد منك الجد اللهم لا إله إلا الله أنت المنان بديع السماوات والأرض ذا الجلال والإكرام لا إله إلا الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء اللہ یغادر سقما اللہم اشف مرضانا ومرض المسلمین یا شافی الامراض اشف مرضنا ومرض المسلمین یا قاضی الحاجہ اقضی حاجاتنا وحاجات المسلمین یا میرے سونے اللہ جتنے ساڑھے پیارے بیمار نے اللہ اپنی رحمتنا مکمل شفا عطا فرما یا میرے سونے اللہ رات دا آخری پیر شروع ہونے والا ہے یا اللہ جتنے بیمار نے جتنے مسلمان چھوٹے بڑے گھراں چنے اسپتالاں چنے کسے مرض اندر بھی مبتلا نے تے اپنی رحمت نہ مکمل شفا یا فرما یا میرے اللہ اس مجلس اندر جتنے تیرے بندے بندیاں اللہ تیرے سامنے دستے دراز کر کے بیٹھے نے اللہ اپنے ہاتھ پھیلا کے بیٹھے نے جے کوئی بیمار آیا بیٹھا ہے تے اپنی رحمت نہ مکمل شفا عطا فرما یا میرے اللہ جتنے ساڑھے پیارے یا اللہ میریاں ماواں بہناں بیٹھیاں نے اللہ انہاں دے دوپٹیاں دی لاج رکھ لے اللہ تیرے گنہگار بندے بیٹھے ہاں اللہ تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے ہاں اللہ سونیا بیمار بندیاں دیاں راتاں بڑیاں اوکھیاں گزر دیاں نے بیمار بندیاں دیاں راتاں بڑیاں تکلیفاں چ گزر دیاں نے بیمار بندیاں دیاں راتاں بڑیاں لمبیاں ہویا کر دیاں نے اے میرے اللہ اپنی رحمت نہ سب بیماراں نو مکمل شفا کاملہ عاجلہ عطا فرما یا میرے اللہ ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سی بڑے گناہگار بڑے خطا کار پر تیری رحمت دے امیدوار اے میرے اللہ ساڑھے سارے دے گناہوانوں نے کیا اندر تبدیل فرما یا میرے اللہ اسی تیرے کولو نہ منگیے تے کدے کولو منگیے
تیرے بندے اگر یوں ہی لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ سر کس لیے ہے یا میرے اللہ جتنے ساڑے پیارے یا اللہ کئیاں دیاں ماما دنیا تو ٹر گئیاں کئیاں دے باپ دنیا تو ٹر گئے یا اللہ کئیاں دیاں پینا دنیا تو ٹر گئیاں کئیاں دے بائی دنیا تو ٹر گئے اے میرے اللہ ساڑے کئی سارے اساتذہ کرام اس دنیا فانی تو چلے گئے یا اللہ ایڈے ایڈے سونے چہریاں والے جنہ تے چہریاں تے نظر نہیں سی ٹکیا کر دی او بھی دنیا تو ٹر گئے اے میرے اللہ تمام دیاں قبراں نور نال منور فرما یا میرے اللہ سبنا دیاں قبراں جنت دے باغاں چو باغ بنا یا میرے اللہ سبنا دیاں قبراں نور نال منور فرما یا اللہ پائی اکمل صاحب دی والدہ فوت ہو گئیاں نے اللہ تیریاں مہمان بن چکیاں نے یا اللہ اپنی شان دے مطابق انہاں دی مہمان نوازی فرما یا میرے اللہ کل قیامت والے دن نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما یا اللہ نبی پاک دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما اے میرے اللہ نبی پاک دی شفاعت دا حقدار بنا یا اللہ نبی دا گوانڈ عطا فرما یا میرے اللہ جتھے جتھے مظلوم پریشان مسلمان نے اپنے غیب دے خزانیاں چونا دی مدد فرما یا اللہ اسی تے عید مناواں گے پر اونا فلسطینی مظلومہ دا کی بنے گا یا اللہ اونا غزہ دے بچیاں دا کی بنے گا اللہ سی کمزور تو طاقتور ساڑے جیا گنہگار کوئی نہیں تیرے جیا غفار کوئی نہیں ساڑے جیا کمزور کوئی نہیں تیرے جیا طاقتور کوئی نہیں ساڑے جیا کمتر کوئی نہیں تیرے جیا شہنشاہ کوئی نہیں ساڑے جیا کمزور کوئی نہیں تیرے جیا قوی تے مضبوط کوئی نہیں اے میرے اللہ اپنے غیب دے خزانیاں چوں تمام مسلمانہ دی مدد فرما یا میرے اللہ ساڑے ساریاں دے گناہاں نیکیاں اندر تبدیل فرما یا اللہ سانو سبنانو جہنم دے عذاب تو محفوظ فرما یا اللہ کل قیامت والے دن حساب دیاں سختیاں تو بچا یا اللہ قیامت دیاں ہولناکیاں تو محفوظ فرما یا میرے اللہ بغیر حساب تو جنت دا داخلہ عطا فرما یا میرے اللہ بغیر حساب تو جنت دا داخلہ عطا فرما یا اللہ سانو ڈائریکٹی بغیر کسی رکاوٹ تو جنت دا داخلہ نصیب فرما یا میرے اللہ یا میرے پیارے اللہ جی یا میرے رحمان یا منان یا غفار یا مالک یا قدوس یا سلام یا اللہ ساڑی دنیا بھی بہتر فرما دے تے آخرت بھی بہتر فرما یا اللہ ساڑیاں ماما پینا نے اٹھ کے سیریاں پکائیاں افطاریاں بنائیاں یا میرے اللہ سبنا دیاں سیریاں افطاریاں اپنی بارگاہ چ قبول فرما یا میرے اللہ اس مسجد دے جتنے معاونین نے سیریاں کروان والے افطاریاں کروان والے یا اللہ مسجداں نو آباد کرن والے یا اللہ خدمتاں کرن والے یا اللہ پائی محبوب یا اللہ میاں محبوب عالم صاحب یا اللہ یاسین عبداللہ صاحب یا اللہ اے بھی دین دا پرچار کر دینے پہ یا اللہ لوگاں تک خیر دی خبر خیر دی گل پہنچا رہے نے اے میرے اللہ انہاں دیاں روزیاں اندر برکتاں فرما یا میرے اللہ کل قیامت والے دن اللہ تیرے اگے آخری عرضی ہے یا اللہ کل قیامت والے دن سانو حوض کوثر تو دودکار نہ دیتا جائے یا میرے اللہ سانو حوض کوثر تو رد نہ کر دیتا جائے یا میرے اللہ سانو اپنے نبی دی زیارت تو محروم نہ کرنا یا اللہ اسی اپنے نبی دے نال بڑا پیار کرنے ہاں اپنے نبی نال بڑی محبت کرنے ہاں یا میرے اللہ سانو مرن تو پہلوں خواب اندر اپنے نبی دیاں زیارتاں نصیب فرما یا اللہ حضرت انس فرماندے نے میں 10 سال دا ساں جدوں میں نبی پاک دی خدمت چایا میں 20 سال دا ساں جدوں آقا دنیا تو ٹر گئے میں آقا تو بعد
83 سال تک زندہ رہا. ما من لیلۃ الا ارا فیہا حبیبی. یا اللہ آندے نے میری کوئی رات بھی انج نہیں گزری جس رات مینوں اپنے نبی دا دیدار نہ ہویا ہوئے. اے میرے اللہ اسی بھی تے بندے تیرے ہاں، سانوں بھی اپنے نبی دی زیارت تو مستفید فرما. یا میرے اللہ ساڑی ساریاں دی دنیا آخرت بہتر فرما. یا اللہ دنیا تے بھی عزتاں، آخرت اندر بھی عزتاں تے کامیابیاں عطا فرما. یا میرے اللہ جتنے بے اولاد بیٹھے نے، یا اللہ میریاں ماواں بہناں جو بے اولاد آئیاں بیٹھیاں نے، اپنی رحمت نہ نیک سالے اولاد نصیب فرما. یا اللہ جدے کولوں بیٹا نہیں انہوں نیک سالے بیٹا عطا فرما. یا اللہ جدے کولوں بیٹی نہیں انہوں نیک سالے بیٹی عطا فرما. یا اللہ زندہ رکھی اسلام تے، موت آئے ایمان تے، مرد وقت کلمہ نصیب فرما. یا میرے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد و شاد فرما. یا اللہ جڑے انو آباد کرن دیاں کوششاں کر دینے تو انہاں دے کراں نو جنت دا باغ بنا، انہاں دے کراں اندر اپنی رحمت برکات دا نزول فرما. یا میرے اللہ زندگی بھی شان والی، موت بھی شان والی عطا فرما. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا. رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.